أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله العظيم شوق ذوق نال آنکھ دی ذات تے بلند نواز دا درود پاک نظرانہ پیش کرو کوئی زبان خاموش نہ رہے مندری نہ ہوندی نگینہ نہ بڑھدا مندری نہ ہوندی نگینہ نہ بڑھدا سمندر نہ ہوندے سفینہ نہ بڑھدا جی پیارے محمد دے قدم نہ لگدے یثرب کدی وی مدینہ نہ بڑھدا جی پیارے محمد دے قسم قدم نہ لگدے یثرب کدی وی مدینہ نہ بڑھدا قسمت ساڈی لکی ہو گئی قسمت ساڈی لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی ساڈے حصے آقا آئے جنت ساڈی پکی ہو گئی ساڈے حصے آقا آئے جنت ساڈی پکی ہو گئی اے گل اج تک راز وچ لطف کتنا نماز وچ حسین سجدے چ سر پچایا حسین اج وی نماز وچ درود پاک حضور دی ذات مولا نواز کوئی زبان خاموش نہ رہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ
सजा कर इकरार दसे एवेटी रंग लग दे पत्ती जान मेरी पहले जान ले नवार दसे कई मुश्किल रे तब गुहार दुले नरा है तेरी कमले आवा जज़ाकअल्लाह माशाल्लाह अल्हम्दुलिल्लाह भाई इंतजार से नजमी साहब ने गुजारिश करांगा आप आंगन खूबसूरत अंदाज सरकार की बारगाह।